بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وادخلنا الجنۃ مع الابرار یا عزیز و یا غفار بحرمت سید الابرار یا رب العالمین۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ یا حی یا قیوم برحمتک استغیث، یا حی یا قیوم برحمتک استغیث، یا حی یا قیوم ثبتنا علی الایمان۔ اللہم صلی علی محمد نبی الرحمت نبی الرحمت نبی الرحمت وکاشف الغمۃ وکاشف الغمۃ ومول النعمت محمد و آلہ وصحابہ وبارک وسلم۔ یا الہ العالمین، پیارے محبوب رؤوف الرحیم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم سے صدقہ میرے پیشوا پیر و مرشد حضور خواجہ قبلہ خواجہ عبدالصمد کھرل محاروی رحمۃ اللہ علیہ سیندی درجات بلند فرما، آپ دی گھر والی دے درجات بلند فرما، میرے پیر و مرشد دی تمام اولاد دی خیر فرما، دھیری پترے لوترے پوترے دی خیر فرما، حضور قبلہ عالم سیندی پوری اولاد دی خیر فرما، میرا مولا حضور قبلہ عالم سیندی پورے شہر مہار شریف دی خیر فرما، میرا مولا میرے پیر و مرشد دے اولاد دا صدقہ سارے حال تے رحمت کرم نوازی فرما، اسا تمام پیر بھائیں دی خیر فرما، میرے مرشد فرمیندے ہن جتھے جتھے پیر بھائی حاضر و غائب ہیں تمام دے حال تے رحمت کرم نوازی فرما، سین دی اولاد تے رحمت کرم نوازی فرما، سونے عبدالغفار سین دی عمر دراز فرما، آپ دے والے دی عمر دراز فرما، خوشیاں عطا فرما، میرا مولا عبدالرزاق سین دے والے دی خیر فرما، خوشیاں عطا فرما، گھریں کو آباد اشاد فرما، حضور قبلہ عالم سین دی اولاد دا صدقہ سارے شہر قبیلے محلے تے خیر کرم فرما، میرا مولا تمام دوستوں دی خیر فرما، دوستوں دی خیر فرما، جنہیں جنہیں دعائیں واسطے آکھی میرا مولا میرے محبوب دی تمام امت تے رحمت کرم نوازی فرما، تمام پریشان حالیں دے پریشانیاں دور فرما، تمام مصیبت زدہ دے مصیبتاں دور فرما، میرا مولا تو اپنے حبیب دے صدقے سارے حال تے راضی تھی، سارے گناہ کو معاف فرما، گھر وچ مال وچ اولاد وچ جان برکت عطا فرما، میرا مولا رزق حلال دے اندر وسعت و برکت عطا فرما، آقا علیہ السلام دی امت تے رحمت کرم نوازی فرما، تمام پریشان حالیں دے پریشانیاں دور فرما، تمام مصیبت زدہ دے مصیبتاں دور فرما، میرا مولا جنہیں جنہیں دوست دعائیں واسطے آکے آقا دی امت تے رحمت کرم نوازی فرما، میرا مولا سارے والدین دی مغفرت فرما، بھیڑی بھیراویں رشتہ دار تعلق دار شہر والے دی محلے والے دی خیر فرما، میرا مولا اپنے محبوب دی تمام امت تے رحمت کرم نوازی فرما، سارے تمام دوستوں دی خیر فرما، دوستوں دی خیر فرما، تو راضی تھی میرا مولا، تو راضی تے جگ راضی، تو مہربان تے سارا جگ مہربان۔ اللہم صلی علی محمد نبی الرحمت نبی الرحمت نبی الرحمت وکاشف الغمۃ وکاشف الغمۃ ومول النعمت محمد و آلہ وصحبہ وسلم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین۔ الحمدللہ آج کنے جو رہے خانہ کعبہ شریف دے اندر تے فی الحال نماز دی اجازت کہنی سہن کھول لیتا کہ نماز واسطے پہلے صرف عمرے دی اجازت تھی، آج کنے جو رہے انشاءاللہ فجر دی نماز بھی الحمدللہ لوگ جرے سہن دوتے تھے حاضرن اتھا پڑھیے نے، پہلے اجازت بالکل کہنا ہے نماز واسطے اللہ کا لاکھ لاکھ شکر ہے، آج کنے اجازت مل گئی انشاءاللہ اپنے حبیب دے صدقے جلد پورا حرم شریف اپنے محبوب دے صدقے اللہ پاک کرم فرماوے، سارے حرم شریف سارے واسطے ہر مسلمان دے واسطے کھولے، آقا دی امت میں مصیبت ہر مصیبت کو دور فرماوے، میرا مولا تو راضی تھی۔ اللہم صلی علی محمد و علی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔